مرحبا یا مصطفیٰ، مرحبا یا مصطفیٰ، مرحبا یا مصطفیٰ، مرحبا یا مصطفیٰ، اهلا وسهلا مرحبا، مرحبا یا مصطفیٰ. نبی سروردی آمد دے زمانہ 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 جگمگایا ہے، نبی سروردی آمد دے زمانہ جگمگایا ہے، کیتا سجدہ بتانے وی تے کعبہ مسکرایا ہے، کیتا سجدہ بتانے وی تے کعبہ مسکرایا ہے. سرکار نو تکیا او پہیا
Let's go.